معزز سامعین السلام علیکم. کیڑی خوش نصیبی دی گل ہے. سب تو پہلے شکر ہے اس ذات دا جس نے سانو انسان بنایا، جنہوں اپنے انسان ہون تے مان ہے وہ سبحان اللہ کہو. چار قسمہ تو بعد پنجویں قسم کھا دی لقد خلقنا الانسان فی احسن تقویم. یار تھوڑا کو مقام گھاٹے تھوڑی خاطر اللہ پانچ قسمہ حکم کھا دی کہ میں انسان بڑا سونا بنایا. اچھا جیڑا سونا ہے سبحان اللہ کی اتنے سارے کیسن پتہ نہ لگ جائے. توجہ چاہنا مڑ اس تو وڈی جڑی شکر والی گل ہے کہ سانو آدھے محبوب دی امت چ پیدا مان ہے کہ نہیں. تے میں ایک گلاں تاں دو کیتیاں تہاڈے نال جدوں میں تانوں آکھیا نا السلام علیکم جڑے معزز سامعین ہیں تے معزز ادوں بندہ ہوندا جدوں نسبت مصطفیٰ مل جائے. ورنہ انسان تو بڑے ودین محمد دا امتی تو مڑ سارے نہیں نا. بارڈر پار ٹاپ جو سارے امتی تے اللہ تھوڑا ذوق سلامت رکھے. پہلی باری حاضری تھوڑے چاک کے بڑے مقصر جب وقت حاضری مقصود ہے، لیکن جب تک تھوڑی تے میری توجہ رلی رہی انشاءاللہ گل بہت اگے نکل جائے سی. باواز بلند درود پاک پڑھو صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا حبیب اللہ. انجے کوئی نہ ہور حسین بنیا، انجے کوئی نہ ہور حسین بنیا، جویں آمنہ پاک دا لال بنیا. کڈ کے خیر حضور دے حسن وچوں چن شمس دا روپ جمال بنیا. اور قیدی کرن عاشقاں صادقاں نوں او دی ظلم واللیل دا جال بنیا. اٹھی حاکم سونے دی نظر جدوں کوئی اویس بنیا کوئی بلال بنیا، کوئی اویس بنیا کوئی بلال بنیا. تلی چمڑی نہیں ربائی ہے، تلی چمڑی ٹھہر نہ سدراتے ایہو کچھ بس نور دے ہتھے. تلی چمڑی ٹھہر نہ سدراتے ایہو کچھ بس نور دے ہتھے. اج یار دل وچ رکھ لیا ہے، گل پاس نہ دور دے ہتھ. انا الحق کہہ کے سولی چڑھ جانا ایہو بس منصور دے ہتھے. اسا حاکم
حشر تو کی ڈرنا ساڈی لاج حضور دے ہتھ ساڈی لاج حضور دے تیرے بوئے تے آخری کو بھائی حضور تیرے بوئے تے بوکنے ٹوکنے یا رسول اللہ او دے جڑا بوئے دا سگ ہے او دی تیرے بوئے تے بوکنے ٹوکنے تو بھی روٹی نہ پاوے تا کت جائے تیرے بوئے تے بوکنے ٹوکنے تو بھی روٹی نہ پاوے تا کت جائے پتہ پائے تیری نسبت دا تم یار نہ چاہے تا کت جائے اکھاں لائیاں تیرے رستیاں تے نظر یار نہ آوے تا کت جائے سارا جگ ددکار دا حاکم نو تو بھی گل نہ لائے تا کت جائے میلاد مصطفیٰ خوش بخت ساتیا لب تیرے جنہ لے مکھ پاک دے بوسے او پتھر ہیرا دے لے جنہ او دی اکھ نمناک دے بوسے توجہ وا پتن اویس دلے جس نے او دی یار پوشاک دے بوسے جتی سڑے جت عرش تے گئے حاکم لے عرش نے خاک دے بوسے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ پڑھیے صلو علیہ ایڈا وڈا مجمع ہوئے نا تو درود دی انہی تھوڑی آواز ہاں تک صلو علیہ وآلہ نظر کرتا ہوں آخری روبائی جو بھی ہے بے چین جہان اندر اہل سٹیج توجہ فرمائیں جو بھی ہے بے چین جہان اندر دم دم نل چین نو لبدائے چھڑ کے تاج شاہانہ ہر ایک شاہ او دی پاک نالین نو لبدائے او دی پاک نالین نو لبدائے اور کائنات دا حاکم ہر مگتا در شاہ سکلین نو لبدائے سارا جگ قرآن نو ڈھونڈ دائے تے قرآن حسین نو لبدائے تے قرآن حسین نو
لبدائے صلو علیہ وآلہ صلو علیہ. ایک رات تھکے بیٹھے ہو لگتا ہے. صلو علیہ وآلہ. تے قرآن حسین نو لبدا ہے. آؤ اس قرآن دی گل کریں. نعت کے 3-4 رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. کئیاں نے قرآن نو ثواب دی خاطر پڑھیا, کئیاں نے ہدایت لی پڑھیا, کئیاں نے قسمہ چکن لئے بھی قرآن استعمال کیا. لیکن عاشق نے قرآن کیوں پڑھے؟ کاری صاحب کہہ لو رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. کملی والے دی صفت تو صدا جان کے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. گل اے او کہے گا جڑا قرآن پڑھ دا دعا نہیں پڑھے گا. رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. بڑے صاحب میں پوچھنا چاہنا کہ رب دس پورا قرآن کیا میرے آقا دی نعت نے؟ جی ایمان ہے تو پھر کیوں نہیں کہندے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. اے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. کملی والے دی صفتو سنا جان کے چہرہ سونے دا تکیا بیماراں صدا بس دوا جان کے یا شفا جان کے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. ایڈا سونا محبوب جوڑے چھنڈدا تے بن دے ستارے میاں. سبحان اللہ. جوڑے چھنڈدا تے بن دے ستارے میاں. جے او بولے تب بن دے سپارے میاں. جے او بولے تب بن دے سپارے میاں. او دے مکھ تو ہٹی زلف جد رات نو. او دے مکھ تو ہٹی زلف جد رات نو. لوکی اٹھ پہ صبح دی ضیا جان کے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان. اور جڑا بندہ ہن بھی نہیں بولنا انہیں کدی بھی نہیں بولنا. اللہ دا محبوب معراج تو واپس آ رہا ہے. راہ وچ موسیٰ علیہ السلام نے ملاقات ہوئی. موسیٰ پوچھن لگے حضور کولو سونیا تینوں رب کولو تحفہ کی ملیا؟ تیرے میرے نبی نے جواب دیتا موسیٰ میں نے 50 نمازاں ملیاں نے. کنیاں؟ نبی کی پہ سونیا ہے تو بڑا سونا تحفہ پر اینیاں تیری امت نے پڑھنیاں نہیں. بہتر یہ کہ تھوڑیاں کرایا.
کیوں جی میں عالم بیٹھے واقعہ یاد آ رہا ہے کہ نہیں؟ 50 بہتیاں نے تھوڑیاں کرایا مختصر کرنے سرکار پھر واپس گئے 5 معاف ہوئی ہیں پھر آ گئے پھر گئے 5 معاف ہو گئی 9 دفعہ گئے 5 معاف ہوئی ہوں تسی میرے اپنے ایمان نہ دسو بھی اللہ نو علم غائب ہے یا نہیں؟ اللہ نو تے یار بول دی جھک دے کیوں بیٹھے اللہ دے نا تے جھک دے بیٹھے چلو کسی پیر فقیر دا نہ ہویا تھا ہولی بولو اللہ دے نا تے تو اچھے جھکو بھی ہے انہوں اللہ عالم الغیب تے اللہ چاہوے تے پہلے ہی 5 دے وے انہوں جو پتا بھی اخیر تے 5 دے علم دا غیب ہے ہون اللہ چاہتا اے کی چاہتا اے 9 چکر کیوں لوائے ہاں میرا محبوب مڑ مڑ کے آندا رہے مینوں من مونی صورت وکھاوندا رہے مینوں من مونی صورت وکھاوندا رہے اے نمازاں 50 جو سی دتیاں خدا ایسی دتیاں نبی نو خدا جان کے رب دے قرآن نو اللہ اکبر یا رسول اور ساڈا عقیدہ کی اس تو بعد اسناد آخری شعر میرا سن لو عقیدہ میرے دوستو میں آکی میرے بارے ایک خود سوچ لو میرا سن لو عقیدہ میرے دوستو میں آکی میرے بارے خود سوچ لو کہ میں محمد نو مندا ہاں کچھ اس طرح میں محمد نو مندا ہاں کچھ اس طرح نہ خدا جان کے نہ جدا جان کے کل میں محمد نو مندا ہاں کچھ اس طرح نہ خدا جان کے نہ جدا جان کے رب دے قرآن نو بڑی سادہ جناب سادے لفظ پیش کر رہے ہیں آخری شعر عیب لکھاں سیارہ میں گولی دے وچ میں گولی دے وچ عیب لکھاں سیارہ میں گولی دے وچ او دی نسبت سی بس میری جولی دے وچ او دی نسبت سی بس میری جولی دے وچ مینوں حاکم نکیراں نے کچھ نہ کیا مینوں حاکم نکیراں نے کچھ نہ کیا سونے عربی دایت نہ گدا جان کے رب دے قرآن نو پڑھ دے رہے آسان آخر میں وقت کو ملحوظ خاطر رکھتے ہوئے